گلی چائے تے کسی دے رون دی آواز آئی، میرے نبی ویکھا تے حضور دی دیوار دے ایک عورت نا گٹھڑی رکھ کے تے ٹیک لگا کے پھر روے۔ حضور فرمایا بی بی کیوں رو رہی، رو کیوں رہی؟ عرض کرتی ہے میں مدینہ دے کر یہودی دی نوکرانیاں تے سبب نال مکے آیا تے مکے دے قریب میرا گاؤں سی تے میں نال آئی تے میں اپنے پیکے نوں ملن گئی ایک چھٹی لے کے، بخار ہو گیا تے چھٹیاں کر کے آئیاں تے ڈر دی گھر نہیں جا رہی، مالک نے مارنا بڑے۔ حضور نے اس طرح کر کے نو دی گٹھڑی سر تے ڈاکے تے حضور فرما دے اٹھا میں تیری سفارش کر رہا ہوں۔ وہ بی بی اٹھن لگی، اٹھیا نہ جاوے، اپنی کملی دا کونا مبارک پکڑا کے فرمایا لا بی بی پھڑ جنہاں محمد دے آسرے مل جان انہاں اٹھن تو رو کے کوئی نہیں سکدا۔ 256 والے کڈا کو سونا منظر ہوئے گا جدو گٹھڑی چوکے اگے اگے میرے نبی تے کملی دا کونا پکڑ کے پیچھے پیچھے بی بی جاندی ہوئے گی۔ او میرے نبی دی ٹوری ویکھ دی جاوے، قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے، چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے۔ جا کے یہودی دا دروازہ کھڑکایا اور نیند خمار چ باہر نکلیا، کہنے لگا محمد میں تینوں بڑی بار رکھیا میرے گھر نہ آیا کر، میں تیرا کلمہ نہیں پڑھنا۔ حضور نے فرمایا میں تینوں کلمہ پڑھانا آیا ہی نہیں۔ کہنے لگا کدھر آئے؟ اپنی کانڈ دے پیچھو دی نوکرانی لوڑی سامنے کھڑے کر کے حضور نے فرمایا میں دی سفارش کرنا، انہوں ماری نہ، انہوں بخار بڑھے، ایک چھٹی لے کے گئی 3 کر کے آئی تے ہن ماری نہ، میں آیا نا، ہن دے نال میں آیا نا۔ بھائی صابر علی جی دے نال انہیں آ جانا، انہوں تے رب نے بھی کچھ نہیں کہنا۔ وہ یہودی نے ایک باری حضور والے، ایک باری گٹھڑی والے تے ایک باری لوڑی والے ویکھ کے کہنے لگا جھوٹ تو کدے بولیا نہیں، پر محمد سچ دسی کدھر معراج کر کے تے نہیں آیا۔ کولیں دیوالی نے فرمایا تینوں کنے دسیا، میں تے اجے صدیق نوں نہیں دسیا۔ کہنے لگا معراج کر کے آئے ہوں، فرمایا ہن معراج کر کے آ رہے ہوں۔ اور نالے نبی دا کلمہ پڑھ دیں، نالے کہندا لوگوں اے دا کلمہ پڑھ لو سچا نبی ہے۔ لوگاں نے پوچھا محمد دا کلمہ کیوں پڑھے آئی؟ کہنے لگا میں کتاباں چ پڑھے آئے، آخری نبی دی نشانی ہوئے گی، راتی رب نال ملاقاتاں کرے گا، صبح اٹھ کے غلاماں دیاں گٹھڑیاں چکیا کرے گا۔ او دی عظمت ویکھ کے رب نال ملاقات تے او دی عاجزی ویکھ غلاماں دیاں گٹھڑیاں چکدا ہے۔